یعنی اگر 2 کروڑ دا تسیں فرنیچر لیا وا، ہاں جی، تے بعد چوں کرایہ لوڈنگ تے دل کرے 700 توں لڑائی ہو جائے۔ آ پانی پیو۔ ہاں جی۔ او یار، میں منجی پیڑھی ٹھوکن والا، مینوں پہلے ایہہ دس یار توں۔ فرنیچر ویکھن آیا، توں فرنیچر ویکھ، یا اک اک ایڈا ایڈا تربوز دے اوہدے گوڈیاں چ رکھ کے تے انج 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 کردے ٹر جان گے۔ کہ میں تینوں باجیاں والے دینے، باجیاں والی دکان تے آیا توں؟ جیہڑے چپو چلان والے نیں، وردی ساڈی۔ او چپو اوئے، چپو، نکل چپو کر کے ایتھوں۔ اچھا۔ او نکل جا، دیار دی لکڑ ہووے، چل۔ دھکے دھکے نہ مار، میں تینوں کہہ رہیا ہاں۔ الیاس۔ جی سر۔ یار، ایہہ مال تیار ہو کے لوڈ کرا تا ای؟ بالکل تیار ہو گیا مال جی۔ سامان چیک کر لیا؟ سامان چیک کر لیا۔ بیڈ، ڈریسنگ، K2؟ ہر چیز۔ مولڈنگ الماری تن پلے والی؟ اوہ وی چیک کر لئی اے جی، بالکل تیار اوہ وی۔ برتن الماری چار پلے والی؟ ہاں جی، اوہ تیار ہو رہی اے جی، تھوڑا جیہا رنگ دا کم رہندا سی، اوہ منڈا کر رہیا پینٹ۔ تے فیر لوڈ توں ماں دا سر کرایا یار، توں مینوں فیر کیوں کہی جانا میں لوڈ کرا دتا؟ تے سارے کم تے میں دھیان نال کراؤنے ہوندے آ، ایہہ وی کر لا، اوہ وی کر لا، کیلے لے آ، قبضے لے آ، آہ کر لا، اوہ کر لا، فیر تسیں لوڈ کرا دیو جی۔ اپنے گھر دا قبضہ تیرے کول لین نئیں ہویا تے میرے قبضے بھج بھج توں لیاؤنا۔ یار، ایہہ الماری نئیں تیار ہوئی تے دوسری مولڈنگ والی الماری توں کیوں لوڈ کرائی؟ سارے ای سامان تیار ہو گیا، بس ایہہ رہندی اے وی تیار ہو چلی، 2 منٹ بعد ایہہ وی تیار ہو جانی، ایہہ وی اتے رکھا دینی چک کے اسیں۔ تے گاہک کھلوتا رہوے ٹرک والا۔ تے خیر اوہ چاہ پین گیا، اوہ وی ایتھے ویہلا ای سی بیٹھا۔ اچھا، صوفہ 6 سیٹر؟ ہاں جی، اوہ تیار ہو گیا جی۔ کوئی مسئلہ اوہدے چ رہندا ہووے؟ کوئی نئیں، بس گیئر نئیں لگدا اوہدا جی، پتا نئیں کی گل اے۔ اوئے صوفے دی گل کرن ڈیا، گیئر نئیں لگدا، میں تینوں پک اپ دا پچھیا؟ تے میں وی اوہ تے دس رہیا جی۔ صوفے نوں گیئر نئیں لگدا، کیہڑا گیئر ہوندا اے صوفے نوں؟ رولنگ والا بنوایا جی اوہناں نے۔ رولنگ والا بنایا وا۔ ٹیبل 3 بائی 4 دا؟ ہاں جی، اوہ وی تیار اے۔ ہاں جی، تیار اے۔ تیار آ؟ ہاں، بالکل۔ چیک کر لئی؟ ہاں۔ لامھا نہ ہووے گاہک دا، میں تینوں دس دیاں۔ میں روٹی کھا کے ویکھی تے کرسی مار کے ویکھی، نئیں ہلیا، بالکل ٹھیک آ۔ او ویلے کوئی نشان تینوں پیا، کیوں پٹھے کم کرنا یار توں؟ نشان پیا ہوئے گا، تینوں پتا لگے گا ساڈے شو روم توں گیا اے۔ چلو جی، واہ رے واہ، تیرے توں صدقے جاواں۔ دو کرسیاں، ٹیبل، ہندک۔ ہاں جی، ہاں جی، السلام علیکم۔ ہاں جی، پہنچ گیا، پہنچ گیا جی، پہنچ گیا۔ ہاں جی، شو روم ماشاءاللہ کافی وڈا وا، کافی چیزاں وا۔ ہاں جی، میں آ گیا جی ایتھے۔ کی نام دسیا سی؟ شیری خان؟ شیری بھائی تسیں؟ ایہہ جی ایہہ۔ تسیں بھائی؟ ہاں جی، میں۔ ہاں جی، ٹھیک اے۔ ہاں جی، شیری بھائی بیٹھے نیں، شیری خان صاحب۔ اوہ 2-4 کروڑ دا جنے دا لینا وا سامان، ایتھوں ای لے لینے، ماشاءاللہ شو روم تے وڈا ای اے۔ ہاں جی، ہاں جی۔ چلو، چلو، مہربانی، شکریہ، بہت بڑی مہربانی۔ توں ایہہ سامان لوڈ کرا تے کڈھ۔ جی بھائی۔ پانی، پانی دیو بھائی ہوراں نوں۔ کردا۔ بڑی پر اوتھوں پچھوں میں گڈی نا تن چار جگہ تے روکی، پتا کرایا۔ اوہ بڑی مشکل پہنچے سی۔ اچھا۔ ہاں جی۔ گڈی مڑدی نئیں ہونی۔ ایہہ نئیں کھل رہیا تہاڈے کول؟ نئیں، ایہنوں انج کھولی دا۔ بھا جی، ایہنوں انج کھولی دا۔ اوہ مینوں پتا وا، جراثیم جاندے نیں، میں تاں واسطے انج رکھیا۔ تہاڈا وی انگوٹھا لگ رہیا نا۔ میرا انگوٹھا ایہہ وا، تہانوں انگلی تے انگوٹھے تے نئیں بھا جی پتا۔ انگلی نال پانی لگنا فیر جراثیم۔ چلو، شفا ہوندی اے، بسم اللہ۔ گلاس جیہڑا نا انگوٹھا لگے تے فیر کھلدا اے، جگ جیہڑا۔ اچھا، اچھا۔ اوئے توں تھمبنیل لاؤنا، تینوں میں کہیا جا کے گڈی دا سامان کڈھا۔ تھمبنیل کھلدا اے؟ ایہہ وی تسیں بناندے بھا؟ نئیں بھا جان، اسیں کیوں بناؤنے آں؟ ایہہ تے جیہڑے برتن بناؤندے، اوہ بناؤندے آ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ہاں جی۔ ایہہ کی لکھیا بھا؟ کتھے بھا جی؟ ایہہ اتے۔ پڑھے لکھے نئیں او؟ لکھیا ہویا وا۔ لوڈنگ۔ برائے کسٹمر حضرات اطلاع عام اے۔ اچھا جی۔ کی اے کہ لوڈنگ، پیکنگ، فٹنگ کسٹمر خود ادا کرے گا بدست سونی فرنیچر۔ واہ، لو جی، ایہہ ہوندی جے گل۔ بالکل۔ یعنی جس گل توں بعد چ رپھڑ پینا وا، لڑائی جھگڑا، توں توں میں میں ہونی اے نا، تسیں پہلے ای مکا تی۔ ایہہ گل آ بھا جی۔ ہاں جی، یعنی اگر 2 کروڑ دا تسیں فرنیچر لیا وا، ہاں جی، تے بعد چوں کرایہ لوڈنگ تے دل کرے 700 توں لڑائی ہو جائے۔ آ پانی پیو۔ ہاں جی۔ جیہنے 2 کروڑ دا بھا جی فرنیچر لینا، اوہدا 700 کرایہ تے نئیں بننا، اوہدا کم از کم 50,000، 60,000 کرایہ بندا وا۔ تسیں پانی پیو، تسیں گرمی چ آئے او، تہانوں بحری جہاز تے سامان جانا بھا جی، 60,000 روپیہ کرایہ۔ بھا جی، جے تہانوں کرایہ دی بہتی ٹینشن اے نا، تسیں 7000 دا فرنیچر بنا لو تے 2 کروڑ کرایہ دے دینا۔ واہ، واہ، واہ۔ اوئے، جا کے فرنیچر لوڈ کرا۔ ایہہ منڈا کافی، ایہہ تہاڈے کول لگدا کافی عرصے توں ای اے۔ بہت عرصے توں۔ ایہدا پیو وی ایتھے سی، ایہدا دادا وی ایتھے ای کم کردا رہیا میرے پیو دادے کول۔ تے ایہہ ہن میرے بیڑے غرق کرن میرے۔ 2000 سال پہلے دکان سی تہاڈی؟ بھا جی، ایہہ ساڈی دکان ماشاءاللہ، ماشاءاللہ، پاکستان جدوں بنیا نا، اودوں ایڈی کو سی۔ پہلے، او ٹھہر جا، تیری پھپھی دی کڑی ایڈی سی۔ دکان؟ میں جدوں گل کردا واں، وچ بولیا نہ کر۔ ٹھیک اے جی۔ جو تنخواہ نئیں دینی ٹائم تے بھائی بندیاں نے، فیر بندے ملازم فیر انج ای کردے، فیر ہر گل چ ای بولدے آ۔ تسیں پانی پیو بھا جی۔ ہاں جی۔ ملازماں دا کوئی نہیں۔ ایہناں لو 8-8 لکھ روپیہ ایڈوانس آ بھائی، تینوں پتہ لگے کاریگراں نوں کیویں سنبھالنا ہوندا، کیویں ایہناں دیاں گلاں پوریاں کرنیاں ہوندیاں۔ اینا بندہ اپنے بہنوئی دا ادب تے احترام کردا، ڈردا، جنا ایہناں کاریگراں کولوں ڈردا۔ ہاں جی۔ ایہناں دے ایڈوانس ای گئے نہیں مکدے۔ اچھا۔ روز دیہاڑے ایہناں دے رولے ہوندے نیں، اج ماں بیمار اے، اج بیوی بیمار اے، اج بچہ ہون والا وا، اج اوہ۔ ہیں؟ ایہہ ایڈوانس توں بغیر تھلے نہیں آندے۔ اوہنوں کوئی پچھ لیندے او۔ اوہنوں کی پچھنا، میں دکھی آں، مینوں پچھ۔ تسیں، جا۔ ساڈا بیماری the family package آ جی، اسیں صحیح نہیں ہون دئی دا۔ اچھا۔ اوہدا مالک پیسے نہیں دیندا جی۔ یار، ایہہ بندہ اچھا وا یار۔ توں لوڈ کرا سامان، جا یار۔ بھا جی، پانی۔ ساڈا وی کرانا بھائی، پھکا وا پانی، پتہ نہیں کی گل۔ ہاں جی، ہلا کے پیو، مٹھا تھلے بیٹھا جی۔ میں کہیا سپرائٹ اے شاید۔ نہیں، نہیں، تے تسیں آرڈر دے مطابق پانی ملدا بھا جی۔ میں جی اوہ لداواں جی؟ توں لدا کے آ۔ میں لدا کے۔ ہاں، لدا کے آ۔ ہاں، ہاں جی بھائی۔ ہن ساہ چ ساہ آیا جی۔ چلو شکر اے، آ تے گیا۔ ہن پتہ لگا کہ بئی کتے اسیں پہنچ گئے آں۔ جی، جی۔ آ دسو ہن کی؟ مینوں ذرا راؤنڈ لوا دیو گے، چیک کرا دیو گے؟ ہاں، ڈاکٹر او تسیں؟ تہانوں میں وارڈ the round کرانا؟ ایہہ دل دی وارڈ آ، فرنیچر دا شو روم آ؟ میں نے کہیا بیڈ دیکھ لواں۔ میں، ایہہ گل ہوئی نا، ویکھو نا، ہن شوکیس دیکھ لئیے، کوئی ڈائننگ ٹیبل دیکھ لئیے، کوئی چیزاں دیکھ لئیے، آخر ایہہ ہن تسیں شادی اے بھاویں۔ پڑھے لکھیاں لئی ہن گل کیتی نا، ہاں جی۔ مینوں راؤنڈ کرا دیو، میں وی کہاں پتہ نہیں دل the doctor آ گیا، آئی سی یو چ جانا۔ آؤ میں بھا جی تے مطلب اچھا، ہن تہاڈی گل، میری گل سنو۔ ہاں جی۔ ایدھر آؤ تسیں میرے کول۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر آؤ۔ میں تہانوں ہن دسنا وا۔ ہن مینوں تسلی نال ماشاءاللہ یار، ماشاءاللہ، اللہ تعالیٰ ہور ترقی دیوے۔ آمین، آمین۔ ماشاءاللہ، بڑی رونق آ تہاڈے۔ ہاں جی۔ گاہک ویسے ای ڈگ جاندا وا چیزاں ویکھ کے کہ یار ایہنیاں۔ دھیان نال ٹرے نا، ٹھڈا لگدا وا، ڈگ جانا ای اے۔ جدوں اینا سامان آ، دھیان نہیں رکھنا تے اوہدے نال تاں کجھ نہیں نا ہونا۔ ہاں جی، ہاں جی۔ ہن تہاڈی، مطلب، فرسٹ آف آل تسیں کی پسند کرنا وا؟ بیڈ چ ویکھنا جے یا ڈائننگ ٹیبل ویکھنا وا، صوفہ سیٹ ویکھنا وا، شادی واسطے چاہیدا وا یا گھر دی سیٹنگ واسطے چاہیدا؟ سر، شادی اے۔ اچھا جی۔ چاچے دا منڈا وا۔ اچھا، اچھا۔ خاندان دا گل آ، خاندان دی۔ اچھا۔ تے اوہ گل کہ گل وڈی ہونی چاہیدی۔ گل تاں وڈی ہونی۔ ویسے تاں اسیں اک دکان بنائی، اوہدے اندر نا خانے وی بنواؤنے آ۔ دکان دے اندر؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ تے میں تاں ویسے سنیا سی کوٹھی دے اندر خانے بندے نیں تے تسیں دکان دے اندر خانے بنوا رہے او۔ نہیں، دکان دے خانے اس لئی بنا رہے آں کہ دکان دے اندر چلو۔ ایہہ بیڈ ویکھو، تسیں ایہہ بیڈ ویکھو، چھڈو ساری گل۔ ہاں جی، ہاں جی۔ تسیں ایہہ بیڈ ویکھو۔ جی، جی۔ ایہہ ڈریسنگ ایہدے نال۔ ایہہ جے۔ نہیں، بیڈ ایہہ ہووے۔ ہاں جی۔ ڈریسنگ کوئی ہور ڈیزائن۔ نہ، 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 ایہہ خوبصورتی لگدی بھائی جان، تہانوں کی ہو گیا جے؟ نہیں، نہیں، میں کہندا کہ بیڈ ہور طرح دا، کلر سکیم تے ایدھر نیلا اک اوہ ترپائی، ایدھر پیلی ترپائی تے چلو، ایہہ تہاڈی پسند آ، تسیں پسند کرنا، میں نیلیاں پیلیاں ترپائیاں لا دوں گا۔ ترپائی تے ویسے ایہہ اے کہ ترپائی، سلائی، کڑھائی جی، اوہدے چ وی ترپائی ہوندی اے۔ بیڈ تے ساڈے کول ویکھو ڈھیر لگا پرلے پاسے، بیڈ ای بیڈ آ۔ ایہہ سونے دا بھا جی؟ نہیں، گولڈ، بلیک گولڈ بیڈ آ۔ Black gold? ہاں جی۔ اچھا جی، ایہہ کنے دا؟ اک ایہہ جی، 1.5 لکھ روپے دا۔ 1.5 لکھ دا۔ منجیاں ہے، منجیاں؟ ہیں؟ منجیاں۔ کی گل، لاش پاؤنی اے تے کوئی؟ منجی کی کرنی؟ ساڈے کول منجیاں دا کم آ بھا جی، تسیں پڑھے لکھے آدمی او۔ میں کہیا نال منجیاں وی چلو دو، تن، چار۔ اوہ تاں تہانوں نویاں لے دیاں گے۔ ایہہ اک بیڈ اے جے۔ 10، 20، 30، 50، 60، 100 منجی۔ اوہ منجی نوں چھڈ دیو، ایہہ جے بیڈ۔ یار، ایہہ بیڈ کمال اے یار۔ ایہہ۔ ویکھو نا۔ ایہہ ہولی ہولی ودھدا جاندا اے۔ نہیں، اینا ای رہندا، 2.5 لکھ روپے دا جے۔ نہیں، ایسا نہیں ہوندا کہ جس نال تھوڑا تھوڑا بیڈ ودھی جائے روز؟ مطلب بیڈ آ بھا جی، کیہڑا میرا مطلب اونٹ دا بچہ وا جیہنے ودھدیاں جانا وا؟ کی ہو گیا تہانوں؟ ایہہ شیشہ نال اے؟ ایہہ ڈریسنگ ٹیبل دا شیشہ ذرا اتے رکھیا ہویا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے کنی دیر ہو گئی بھا جی ایہہ کم کردے؟ میں وڈیاں نے شروع کیتا سی جی، تے پڑدادا جی نے۔ فیر ابا جی، فیر ہن میں مطلب ایہنوں ایہہ کم اگر سکھنا ہووے؟ ایہہ بڑا ٹائم لگ جاندا بھا جی۔ نہیں، اگر سکھنا ہووے بندے نے۔ بھا جی، میں تہانوں کہن ڈیا کہ تسیں کم سکھن آئے او یا کوئی شے لینا؟ اس تے خریدنا ای اے، میں ویسے آئیڈیا جیہا لے رہیا بھا جی۔ ہاں۔ ویری گڈ ہو گئے۔ اچھا جی، ایہہ جیہڑا بیڈ اے، ہاں جی۔ ایہنوں کہندے نیلی پری بیڈ؟ نیلی پری نہیں جی، ایہہ ساڈا بیڈ آ بلو، بلو بیڈ ایہنوں کہندے نیں، بلو گولڈ۔ بلو گولڈ کہی دا ایہنوں بیڈ۔ کی؟ او بلو گولڈ کہی دا یار، تینوں کیوں نہیں بھائی میرے سمجھ آؤن ڈئی؟ غصہ کر رہے میری گل۔ میں غصہ کیوں کرنا تیری گل دا؟ دکاندار غصہ نہیں کردا، اچھا نہیں لگدا۔ او بھرا میرا، توں کوئی گل کریں تے فیر گل اے نا۔ اک آہندے تسیں مینوں پھکا پانی پیایا، او تہانوں اوہ ای غصہ بڑا وا۔ او مٹھا وی پلا دینے آں، تسیں وی تے گل کرو نا، تسیں وی دھیان نہیں۔ 7 کروڑ the furniture تے 700 روپیہ کرایہ اوہدا کیتا، مینوں وی تے کھجا تا تسیں۔ ایہہ پکھا نال اے؟ نہیں، پکھا نال کیوں؟ پکھا ایتھے واسطے لایا وا یار۔ اچھا۔ کیسی فضول گل اے۔ منجیاں تے منجیاں نہیں کتے لائیاں؟ او یار، میں منجی پیڑھی ٹھوکن والا؟ مینوں پہلے ایہہ دس یار توں۔ فرنیچر ویکھن آیا توں، فرنیچر ویکھ۔ چاہیدا کی اوہ دس مینوں۔ غصہ ہولی ہولی کری جا رہے۔ یار، غصہ ای کرن والی گل اے، چھ بیڈ تینوں وکھا تے نیں، توں فالٹ کرنا، انج ہوندا، انج ودھدا وا، انج گھٹدا وا، یار، کوئی گل کرن والی۔ قسطاں تے وی کجھ چیزاں ہوندیاں؟ یار، کارپوریشن آ، فریجاں پئیاں نظر آن ڈئیاں، واشنگ مشین آ ایتھے پئی، استری پئی اے تینوں۔ ہوندا نا، کافی چیزاں وا تہاڈے کول تے فیر اوہ۔ او نہیں، اللہ پاک دا شکر اے، سب آرڈراں دا وا، کوئی ساڈی اپنی شے نہیں۔ پیڑھیاں ہوندیاں، اچھا، پیڑھے جیہڑے ہوندے بھا جی؟ اوہ نا جھنگ بازاروں تینوں لبھنے آ۔ چل میرا پتر، اوتھوں توں منجی پیڑھی لین آیا گھروں، فرنیچر دا توں دل راضی کر رہیا، چل۔ نہیں، منجی پیڑھی دا میں ویسے پچھ رہیا واں کہ اگر ایہہ چیزاں بنا رہے ہو نا، تسی اوہ وی دو چار بناؤ۔ میں ہن اوتھے وی لکھنا کہ فضول گاہک آ کے تنگ مت کرے۔ جتھے لایا نا پیکنگ تے مولڈنگ، ایہہ سارا تہاڈا وا۔ ہاں۔ اوہ ٹرانسپورٹ، ایہدے وچ وی میں لکھ دینا۔ اچھا، اچھا۔ چاہیدا کی اے، اوہ دسو مینوں۔ اسی بھا جی برات کھڑنی اے نہروں پار، دریاؤں پار، ہے نی راوی؟ آہو۔ راوی دے پار دریا۔ ساہیوال والے پتن۔ ہاں جی، ہاں جی۔ آہو۔ اوتھوں واسطے نا اسی کوئی 150 بندہ اسی پرلے پاسے لے کے جانا۔ برات تے؟ برات تے۔ تے میں کہندا کوچاں تے، تے ہیلی کاپٹر تے، جہازاں تے، تے چیزاں جاندیاں ای آ۔ ہاں۔ میں کہندا کشتی دے وچ برات جائے، کشتی چ۔ ہاں۔ تے اوہ کشتی واسطے نا، ایدھر آؤ، میں تہانوں دسنا۔ ہاں۔ کشتی جدوں ہوئے گی نا، ہاں، ہاں۔ اوہدے وچ فیر معاملات ایہہ ہون گے کہ کشتی چ اسی 125 بندہ بٹھا لاں گے۔ تے فیر تے غرق کر دیاں گے اوہنوں، ڈبو دیاں گے۔ جیہڑے تہانوں رشتے دار پسند نہیں، اوہ سارے بلا کے تے اوہنوں، او یار، کیہڑے دور چ ٹر گیا توں؟ ہن کیہڑیاں کشتیاں تے براتاں جاندیاں نیں؟ جا یار، ایتھوں نکل میرا پتر، شاباش، چل۔ توں کجھ وی نہیں لین آیا، میرا اچھی دماغ۔ لکڑ دی کشتی کنے کو دی بن جائے گی؟ 100 بندے والی؟ اسی کشتی نہیں بناؤندے او بھرا میرے۔ بھا جی، بنا لو، گاہک آیا وا، گاہک مجبور ہوندا وا۔ کہندے پیاسا کنویں کول جاندا وا، کنواں پیاسے کول نہیں آندا۔ او آہو، تے کسے ہور کول اپنا جا کے توں پیاس بجھا لا۔ ایہہ کشتیاں کشتیاں دے دور کیہڑے نیں؟ اسی فرنیچر بنانے آں، بیڈ بنوا لا، ٹیبل بنوا لا، صوفے بنوا لا۔ بس ایڈوانس دے چلنا تہانوں، تے کشتی تسی نا اوتھے دریا تے کھڑی کر دینی۔ او یار۔ سانوں 2 دن پہلے دس دینا کہ جی تیار ہو گئی، اسی فیر اوتھے دریا تے کھلار لاں گے۔ میری تیاری دے نال تسی ویاہ دے دیہاڑے رکھنے نیں، ہے نا؟ ہاں جی۔ او جا یار، خدا دا ناں ای۔ اسی دن رکھاں گے نا جدوں تسی کشتی بنا لو گے۔ یار، تسی سارے براتیاں دیاں نا میں کہنا سرپرائز جاوے یار اک وار۔ بس فیر اوہی اکو ای آ، ساریاں دیاں نا لتاں بنھ دیو، شلواراں چ ہواواں بھر کے تے اوہناں نوں دریا ای سٹ دے۔ آپے پرلے پاسے ٹر جاؤ گے۔ یا اک اک ایڈا ایڈا تربوز دے اوہ گوڈیاں چ رکھ کے تے انج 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 کردے ٹر جان گے۔ اوہ بساں جاندیاں نیں، کوچاں دا دور اے یار، توں کیسا پاگل آدمی اے۔ اسی نواں ٹرینڈ دینا بھائی، کشتی چ برات لے کے جا رہے۔ چپو، اکو وردی والے بندے ہون، اکو وردی والے آ چپو۔ 18 بندے انج، انج۔ میں تینوں ویٹر دینے آ کہ کشتی چلان والے چپو دینے آ؟ نہیں، تسی لوڈنگ دے پیسے تسی نہ دینا، اسی دیاں گے۔ اوہ وردی وی اسی اوہ منڈیاں نوں اسی آپ دے۔ میں تینوں واجیاں والے دینے، واجیاں والی دکان تے آیا توں؟ جیہڑے چپو چلان والے نیں، وردی ساڈی۔ او چپو اوئے، چپو، نکل چپو کر کے ایتھوں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ فضول دماغ کھان ڈیا۔ میں تہانوں ایڈوانس دے دینا میرا بھائی، تے کشتی دیار دی بنانی، دیار دل کی راہ میں۔ دیار عشق۔ ہے نا؟ ایہہ دیار توں توں مینوں کوئی کشتی ادھار بنان آ جانا بعد چوں۔ چلا رہا ہے۔ او یار، بس میرا فٹافٹ بنا۔ کشتی نہیں پتر بندی۔ دیار دی بنانی اے زیادہ۔ اچھا، ککر دی کہندے اچھی ہوندی۔ یار، توں جا، میرا دماغ نہ کھا۔ ایہہ دور نہ ہیگا وا، نہ ایہدے وچ آ بندا وا۔ اوتھوں آرام نال 2 دن پہلے تسی آرڈر فون کر دینا، اسی منڈے دے دن رکھ لینے آ۔ دن رکھن توں بعد اسی نال ای برات تیار کرا کے۔ منڈا رڑھ جانا وا تہاڈا، منڈے دے دن کتھوں تسی رکھنے آ؟ جیہنے دریا چ جانا اوہنے کتے، اوئے اتوں دی گھم کے بساں ٹر جان گیاں، ہن تے سڑکاں نیں، ہن تے ٹرینڈ نواں ہوئے گا تے فیر ای اے، پاویں دنیا ویکھو موبائل سٹدی، ڈالر سٹدی اے، چیزاں سٹدی اے۔ آہ ہولی ہولی ویکھیں لوکاں نے مشیناں، جہاز توں مشیناں سٹنیاں۔ ہاں، تے تسی کشتی توں براتیے سٹو گے دریا چ، ڈب کے مر جان۔ ہو گئے، ہو گئے، ہو گئے، ہو گئے۔ ہے نا؟ نہیں، نہیں، اچھی گل کر رہے ہو۔ پسند آئی، بس 2 دن پہلے تسی فون کرنا وا۔ او یار میرا تے اسی بس مہربانی۔ بھائی، ایہہ کم ویکھو نا، تہاڈے سر تے سہرا ہوئے گا اس گل دا کہ لو جی، پہلی واری کشتی ایہناں نے بنائی۔ بھائی، میری گل سن لے۔ ہاں جی۔ ایہو جیہا کم کوئی نہیں ہوندا۔ بس۔ توں انج کر، اوہناں کڑی والیاں نوں کہہ، تہاڈے نال جنہاں کڑی ویاہی بیوقوفاں چ، اوہناں نوں تے کڑی مر گئی نا۔ ہاں جی۔ اوہناں نوں کڑی مری اے نا، تے اوہناں نوں کہہ اودھروں منڈا ایتھے کھلا دینے آں، ہاں جی۔ تے اوتھوں کڑی روڑھ دیو۔ تے ایدھروں تسی کڑی پھڑ لئیو تے جان چھٹ جائے گی۔ اونج وی تے بیوقوف خاندان اے جے اوہنے ویاہ کے تے ماری گئی اے کڑی۔ واجے والے اوہناں دی اینی اینی لتاں پانی چ ہون تے واجا وج رہیا۔ ایہہ تینوں کوئی واجے والا انج دا نہیں لبھنا۔ ہاں۔ چل۔ بہترین۔ او یار، چل نکل ایتھوں۔ وردیاں چپو والے، اکو جیہیاں وردیاں چپو والے۔ میں چپو مار دینا تینوں۔ 18 بندے انج چلا رہے۔ تے جے انج۔ او چل یار جا، ایویں جتھے تھک جائے، اوتھے لاڑے نوں وی کہہ تا، "بھا جی، ہلکا جیہا انج ای کر لو، ہلکا جیہا۔" ہاں، لاڑا ایتھے ای میرا مطلب زور لاندا رہوے تے رخصتی ویلے مریا پیا ہووے۔ بس تہانوں آرڈر دے تا، ہن پیسے۔ چل جا یار، نکل ایتھے توں۔ یار بھا جی، انج تے طریقہ نہیں ہیگا۔ ہور تینوں میں پیکنگ کر کے بھیجاں ایتھوں؟ بلاواں لیاسے نوں؟ 2 دن پہلے تسی کشتی، تسی او جا۔ 2 دن پہلے تیار کر کے دریا تے رکھ دینی اے۔ انج اسیں پہنچنا وا، چپو بھاویں ان ٹائم بنا دینا۔ او کسے کشتی دیا ڈاکٹرا، نکل جا اتھوں۔ ہاں جی۔ کشتی لے کے ٹر پیا واں۔ بس ہن میں کدوں آواں تہاڈے کول بھا جی؟ او توں میرے کول آؤنا ای نہیں ہیگا۔ نہ میری دکان توں اگوں توں شو روم دے وچ قدم رکھنا وا۔ تسیں غصہ کر رہے میری گل۔ تے ہور میں کی کراں؟ میں ایڈی میں گل غصے والی کر نہیں رہیا جنی تسیں ودھا۔ جاہلاں والی گل کر رہے یار۔ ہاں جی۔ آیا تے انج بیڈ پچھن واسطے 7 اسیں نواں ٹرینڈ دینا چاہ رہے آں بھا جی، تسیں کیوں نہیں سمجھدے گل؟ توں نواں ٹرینڈ کی پھاہ لے لا ہاں، اور ایہدے نالوں اچھا ٹرینڈ کیہڑا وا؟ کشتی دے تن رنگ ہون گے، اگے نیلا، تھلے پیلا، توں ڈولی تے پا کے لے جا ہاں، نال کلمہ شہادت کہی جائیں، اوہ تے نواں ٹرینڈ آ۔ توبہ کری دی ہوندی۔ توبہ کری دی ہوندی۔ توبہ، توں کیوں نہیں عقل والا گل کردا؟ ہیں؟ ایڈوانس دسو کنا تہانوں میں دواں؟ کاہدا ایڈوانس؟ دیار دی لکڑ ہووے، دیار دی۔ او نکل جا، دیار دی لکڑ ہووے، چل۔ دھکے دھکے نہ مار، میں تینوں کہہ رہیا ہاں۔ تے ہور میں تینوں کی ماراں؟ میں اٹ، شکر کر اٹ نہیں مارن۔ آرڈر دین آیا۔ چل جا یار۔ اک آرڈر دین آیا، اتوں تسیں بھا جی۔ توں آرڈر کور آ، مینوں نہیں چاہیدا۔ چلو چپو اسیں اپنے بنا لاں گے، انج کر لینا۔ میں تینوں چپو دتا نا تے تینوں لگ پتہ جانا وا۔ عینک اونک تیری تھلے ڈگ جانی اے۔ ہن لگدا تہاڈا پروگرام نہیں سامان بنان دا۔ نہیں ہیگا میرا، چل جا۔ نقصان ہوئے گا اس طرح۔ ہلے ایسے ایہنوں لوڈ کرا، ایسے ٹرک دے تے بھیج دے ایہنوں۔